اللہ فرماندے نے ہر بندے نے موت دا پیالہ پینا ہے، موت دا ذائقہ چکھنا ہے۔ فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، میں تانوں بھلائیاں تے پریشانیاں انہاں چیزاں نہ آزماندا رہواں گا۔ اللہ پاک فرماندے نے پھر تسی میرے کول آنا ہے، ذکر الہی کرو، ٹینشناں نہیں جے آؤندیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے بندیاں دی خیر خائی کرو تے ٹینشناں نہیں جے آؤندیاں۔ سنت رسول الہی دے مطابق صبح شام کرو، دن رات کرو، ٹینشناں نہیں جے آؤندیاں۔ دین دے طالب علماں دی عزت افزائی کرو، ٹینشناں نہیں جے آؤندیاں۔ اور اگلی گل ذہن دے اندر رکھیا جے، اللہ نہ کرے کوئی پریشانی آ جائے، اللہ نہ کرے کوئی دکھ آ جائے، اللہ نہ کرے کوئی مرض آ جائے، تو پھر اے ذہن اندر نہیں رکھنا کہ میں بڑا نیک ہاں، میرے تے بیماری کیوں آئی ہے، میں بڑا نیک ہاں، میرے تے دکھ کیوں آیا ہے۔ کدی کدی اللہ پاک اپنے یاراں دا امتحان بھی لے لیندا ہے، جدوں تیرے تے پریشانی کوئی آ گئی۔ تمہیدی طور تے 4 گلاں میں تانوں دس دینا، زیادہ تو زیادہ 4-6 منٹ اندر ایک کاپی تے جا کے لکھ لیا جے تے نسل نو وصیت کر کے جایا جے کہ پترو جے ڈپریشن تو بچنا جے، ٹینشن تو بچنا جے، پریشانیاں تو بچنا جے، اے 4 چیزاں کرتے رہا جے، اللہ انہاں چیزاں تو بچائے گا۔ پھر اگر کوئی پریشانی کوئی ٹینشن آ جائے، پھر میں آخر تے 2 چیزاں بیان کر دیاں گا۔ سب تو پہلے جڑیاں باتاں نورانی قیدے تے سورہ فاتحہ دی طرح یاد کرنیاں نے نا، کہ جنہ 4 چیزاں دی وجہ تو ٹینشن آندی نہیں، پریشانی آندی نہیں، آوے تے قیمت دے کے جاندی ہے۔ سب نالوں پہلی بات توجہ میرے بات، ذکر الہی، مل کے بولو ذکر الہی۔ ذکر کر دے رہا جی، صبح دے اذکار، شام دے اذکار، رات دے اذکار، چل دے پھر دے حسبنا اللہ و نعم الوکیل، لا حول ولا قوت لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اچھا ہونے سے 2 گلاں کرنیاں ہیں۔ کئی بندے ذکر کردے نے پھر بھی ٹینشن اندر نے، پھر بھی ڈپریشن اندر نے، پھر بھی پریشانی اندر نے، پھر بھی الجھے بکھرے بکھرے پریشان نے۔ تے کئی ذکر کردے نے انہاں دے پہاڑاں جنیاں بھی پریشانیاں بظاہر آ جان، نہ ڈپریشن نہ ٹینشن نہ کوئی پریشانی، وجہ کی ہے؟ اور تانوں میں وجہ دسنی ہے تے اے وجہ لبنی بڑی ضروری ہے۔ جڑے ذکر کر کے اے پڑھائیاں پڑھ کے بھی ٹینشن تے ڈپریشن تے پریشانی اندر میں دی سب تو بڑی وجہ ہے کہ انہاں نو ذکر دا ترجمہ ہی نہیں آوندا، معنی ہی نہیں آوندا، انہاں نو پتہ ہی نہیں میں رب نو کی آکھیا ہے۔ ہن ایماندار نہ دسو ایک بندے نو پتہ ہی نہیں انہیں رب نو کی کیا ہے، او دی ٹینشن کی دور ہوئے گی، او دی ڈپریشن کی دور ہوئے گی۔ ساڈے ایک بہت بڑے بزرگ نے، بڑے اللہ والے بندے نے، انہاں تے بظاہر بڑیاں پریشانیاں آئیاں، میرے نال ویکھیو، میں انہاں نو جدوں ملیا چھاتی انہاں دی چوڑی، بڑے خوش باش تے ماشاءاللہ سبحان اللہ، میں انہاں نو آکھیا حضرت تانوں کوئی ڈپریشن نہیں، کوئی ٹینشن نہیں، کوئی پریشانی نہیں، وجہ کی ہے؟ وہ مینوں کہنے لگے شیخ صاحب میں اللہ دا ذکر کرنا تے سمجھ کے کرنا، مینوں پتہ ہے میں اپنے رب نو کی کہنا تے میرا رب مینوں کی کہندا ہے۔ جدوں دی ذکر دی سمجھ آ گئی ہے، سمجھ والا ذکر مل گیا ہے، اللہ نے میریاں پریشانیاں بھی خوشیاں اندر تبدیل کر دی ہیں۔ اللہ دا واسطہ اوے رٹے رٹائے ذکر تو باہر نکلو، اللہ دا واسطہ ایک ایک کر کے نا لا حول ولا قوت الا باللہ دا ترجمہ کیے، سبحان اللہ و بحمدہ دا ترجمہ کیے، فلاں ذکر دا ترجمہ کیے، کی میں رب نو آکھیا ہے۔ دسنا میں چاہنا بیبیو جڑا سمجھ کے ذکر کیتا جائے او ڈپریشن نہیں ہون دیندا، او ٹینشن نہیں ہون دیندا، او بندے دے دل و دماغ نو معطر کر دیندا ہے۔ تو سب نالوں پہلی بات ہے ڈپریشن اور ٹینشن دا علاج ذکر الہی، اور نرا رٹا نہیں، سمجھ کے
دعا میں کرنا ذرا محبت نہ سارے آمین کہو ہاں اللہ سانو سمجھ کے مانے مفہوم تے غور کر کے اللہ اپنی یاد چ ہر ویلے اللہ مست رہن دی توفیق عطا فرما. اچھا دوسری گل سنیو, یہ چاہتے ہو نا کہ ڈپریشن تے ٹینشن تے پریشانی تہاڈے خاندان چ نہ وڑے, تہاڈے گھر چ نہ وڑے, تہاڈے دل و دماغ اندر یہ چیزاں نہ اترن, تے دوسری شے جے خیر خائی. کی کیا پہلی گل ذکر الہی تے اے دے وزن تے دوسری شے بھائی ہر کسے دی خیر خائی کرنی ہے. جدوں تو ہر ویلے متھے تے واٹی پا کے رکھنا ہے تے ہر ویلے بھریاں پیتیاں رہنا ہے, ماڑی ماڑی گل تے تو انتقامی مزاج رکھنا ہے اور ہر ویلے تو غصے اندر ہی رہنا ہے, خیر خائی نہیں کرنی. ادھر ویکھ تو ایک لت تے کھلو کے بھی تہجد پڑھ لے پھر بھی تیری ڈپریشن نہیں مکنی, تیری ٹینشن نہیں مکنی, تیری زندگی دیاں الجھناں نہیں مکنیاں. لوگوں میں رب دا واسطہ دے کے کہنا ایک خیر خواہ مسلمان بنو. اوے ساڈے اجڑن دی وجہ ہے جی اسی خیر خواہ نہیں, غصہ نہ کریو, اسی خون خار بن گئے ہاں. کسے نو ڈز مار کے, کسے نو سٹ دے کے, کسے نو چوبا لا کے, کسے کو بدلہ لے کے, کسے نو ٹھیٹ کر کے ساڈے سینے ٹھنڈ پیندی ہے. اے جے ساڈے ڈپریشن دی وجہ, ساڈی ٹینشن دی وجہ, ساڈی بے چینی دی وجہ. ہر ویلے اللہ کو توفیق منگیا کرو, اللہ سونیا سانو اپنے بندیاں دا بھلا کرن دی توفیق عطا فرما. تے جدوں تانوں محسوس ہو جائے نا توجہ رکھیو کہ اے ہن گڑبڑ پیا کردا ہے, میرے ول ویکھیو اے وعدہ گھاٹا پیا کردا ہے, گلی چینج کر لو, رستہ چینج کر لو. کسے نو شر پہنچانا, زبان دا شر نہیں پہنچانا, رویے دا شر نہیں پہنچانا, ورنہ ٹینشن اندر مبتلا ہو جاؤ گے. تے میں شروع تے ماشاءاللہ تانوں کنیاں چیزاں دسنیاں سن, دو میں بیان کر لئیاں نے, ذکر الہی تے خیر خائی. ہن تیسری گل سنیو کہ جے تسی آہ کام کر لو نا تے چونڈے دے باسیوں دے کھبے سجے آنے والے ہو, میں کدی بہتے دعوے نہیں کیتے. اللہ دا گناہگار بندہ کہ تیجا کام کر لو, اللہ جنت جان تو پہلے تانوں چونڈی اندر اپنی جنت دیاں خوشبوواں عطا فرما دے. کوئی ٹینشناں دیاں گلاں کردے ہو, ٹینشناں اسی پالنے ہاں, ڈپریشن اسی پالنے ہاں. ذکر الہی, خیر خائی, اور تیسری گل سنت رسول الہی. سنت بھائی ہر کام رسول الہی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت کے مطابق کرنا ہے. آجی صاحب سنت شفا ہے, سنت برکت ہے, سنت رحمت ہے. بھئی سونا ہے نا سنت کے مطابق باوضو سجے رخسار دے تھلے ادھر ویکھو ہاتھ رکھ کے ایک باری اس طرح ہی لیٹنا ہے. کھانا تے کھانا ہی ہے نا سنت کے مطابق, بھوک چھڈ کے کھانا ہے. ایڈا سونا سنکھا معصوم اللہ نے نبی دیتا ہوئے تے اسی مرو مرو کرتے پھریے, ڈپریشن ہو جان, ٹینشن ہو جان, تے کتے خرابی تے پھر آ گئی ہے نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے نال میرے اللہ نو اتنا پیار ہے جڑا بندہ میرا طریقہ چھڑ جاوے نا, عبادت اندر, تجارت اندر, سیاست اندر, کھان پین اندر, اللہ پاک او دے متھے تے ذلت تے پریشانیاں تے ٹینشناں دے اللہ تبارک و تعالی ٹھپے لا دیندا ہے. نوجوانوں ساڈی زندگی دا سب تو بڑا روگ ہے وے, اب ربیع الاول آ گیا نا, غلامی رسول میں موت بھی قبول ہے, سرکار کی آمد مرحبا, لیکن ہر کم نبی پاک کی سنت دے مخالف کرنا ہے. بڑا تو الٹ مزاج عاشق رسول ہے کہ بدعت دی محبت ہے, سنت تو تینوں نفرت ہے. گل سنو یار, پتہ نہیں پھر جمعے لی آیا جانا ہے کہ نہیں آیا جانا, نہ تے کوئی سبحان اللہ دی چھل سنن آیا, نہ کوئی رسمی جمعہ پڑھان آیا, ایک فکر لے کے آیا. اب تھوڑے جے ساہ نے یار سونے گزاریے, ذکر الہی تے اللہ دے بندیاں دی خیر خائی
تے ہر عمل سنت رسول الہی یہ دے مطابق تے جے کہ چوتھا کام کر لو تے ڈپریشن ٹینشن دے دور دی گل ہے رحمت دے فرشتے بھی تواڈے نال مسافے کرن تواڈے جو بندہ کھڑا ہو کے نا شیخ صاحب بڑے عرصے بعد خطبہ جمعہ واسطے آئے ہو میں چاہنا فرشتے میرے نال مسافے کرن شیخ صاحب میں غیبی مدد ویکھنی چاہنا میں کرامتاں ویکھنیاں چاہنا میں ثابت توحید ہاں میں نبی پاک دی سنت دی غیرت تے محبت رکھنا میں بالکل صحابہ والی تے ولیاں والیاں کرامتاں ویکھنیاں چاہنا اپنی زندگی اندر کوئی عمل بیان کر کے جاؤ تے چوتھا عمل پتہ کیڑا ہے اللہ اکبر کاش تانوں اے چوتھی گل سمجھ آ جائے کاپیاں تے لکھے آ جے ذکر الہی بندیاں دی خیر خائی ہر کام سنت رسول الہی اور چوتھی گل ہے دین دے طالب علماں دی عزت افزائی آپ جانو ویکھ کے نا بڑا خوش ہویا کر دین دے طالب علماں نو ویکھ کے بڑا خوش ہویا کر خطیباں نو ویکھ کے بڑا خوش ہویا کر اور کسی عالم خطیب اندر کوئی کٹائی بھی ہے تے اللہ بھی بڑا غفور الرحیم ہے اے دین دے طالب علماں دی عزت افزائی کریا کر اللہ تبارک و تعالی تیریاں ٹینشناں ڈپریشناں تے پریشانیاں نو خوشیاں اندر تبدیل فرما دے گے کدی مدارس دے بچیاں نو حقیر نہ جانو میں باجوہ صاحب انہاں دی پوری ٹیم نو مبارکباد دینا الحمدللہ اتنے 70-80 دے قریب بچے پڑھ رہے ہیں اپنے پانجے پتیجے داخل کراؤ انہاں بچیاں دی کفالت کرو اور یہ دعا میں کرنا ذرا محبت نہ امیر کہنا اللہ پاک سانو اپنی رحمت دے نال تے فضل و کرم دے نال اے 4 کام پتہ کیجے اے ٹینشناں دے اگے ڈکا جے ڈکا ذکر الہی خیر خائی سنت رسول الہی تے دین دے طالب علماں دی عزت افزائی اے سمجھ لو ٹینشن اگے تسی ڈکا لاتا ہے بند دیتا ہے فرمایا کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون اللہ فرماندے نے ہر بندے نے موت دا پیالہ پینا ہے موت دا ذائقہ چکھنا ہے فرمایا وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً میں تو انو بھلائیاں تے پریشانیاں انہاں چیزاں نہ ازماندہ رواں گا اللہ پاک فرماندے نے پھر تسی میرے کول آنا ہے ذکر الہی کرو ٹینشناں نہیں جے آندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے بندیاں دی خیر خائی کرو تے ٹینشناں نہیں جے آندیاں سنت رسول الہی دے مطابق صبح شام کرو دن رات کرو ٹینشناں نہیں جے آندیاں دین دے طالب علماں دی عزت افزائی کرو ٹینشناں نہیں جے آندیاں اور اگلی گل ذہن دے اندر رکھے آجے اللہ نہ کرے کوئی پریشانی آ جائے اللہ نہ کرے کوئی دکھ آ جائے اللہ نہ کرے کوئی مرض آ جائے تو پھر اے ذہن اندر نہیں رکھنا کہ میں بڑا نیک ہاں میرے تے بیماری کیوں آئی ہے میں بڑا نیک ہاں میرے تے دکھ کیوں آیا ہے کدی کدی اللہ پاک اپنے یاراں دا امتحان بھی لے لیندا ہے جدوں تیرے تے پریشانی کوئی آ بھی جائے ذکر الہی دے باوجود خیر خائی دے باوجود سنت رسول الہی دے باوجود عزت افزائی دے باوجود ڈپریشن دا شکار پھر بھی نہیں ہونا اے ہی سمجھیا کر اے جڑی ازمائش آئی ہے میرے اللہ دی یاری دے رنگ نے اے جڑیاں غربتاں تے تنگیاں آئیاں نے میرے اللہ دی یاری دے رنگ نے ویکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ یار کم اسی اے تے سارے مننے نا کہ صحابہ ساڈے نالوں بہتے نیک سن تے حالت کی ہے ٹھڈوں بھوکے تے پیروں ننگے بدن دوالے لیراں نال نبی دے دوڑے جامن کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختاں نال خوشی دے کھان دے
تے جد شکل نبی دی ویندے تے فاقے یاد نہ رہیندے بیماری ستاوے تے عقیدہ توحید یاد کر لیا کر بیماری ستاوے تے نبی دی سنت دا پیار یاد کر لیا کر بیماری ستاوے تے یاد کر لیا کر میں تے اللہ دی جنت دا رائیاں تکلیف ستائے تے یاد کر لیا کر میرے اللہ دی یاری دے رنگ نے بھوک لگے تے پتر درختاں نال خوشی دے کھان دے جد شکل نبی دی ویندے تے فاقے یاد نہ رہیندے قبولیت دا ویلا تے میں ایک دعا کرنی چاہنا اے رب سائیں کرم کمائی تے تو فضلاں دا سائیں کوئی زبان چپ نہ رہ مرد و خواتین بڑی محبت دے نال ہے دعا سن کے ذرا آمین کیا جے اے رب سائیں کرم کمائی تے تو فضلاں دا سائیں نیکی اتے زندہ رکھی نال صحابہ اٹھائیں نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون کئی بندے تاں ڈپریشن دا شکار ہو جاندے نے ادھر ویکھو تاں ٹینشن نہیں لیں گے یار میں نمازاں بھی پڑھنا میں صدقہ بھی کرنا میں رب بھی کرنا پھر میرے تے آزمائش آ گئی ہے اللہ دی محبت ہے اور یہ گل ویسے تسی کدی نہیں بھولنی نعمتاں زیادہ نے تے ازمائشاں بہت ہی تھوڑیاں نے ہن ویکھو نا یہ بھی تے شکری ہے نا کہ بندہ 99 نعمتاں حاجی صاحب یاد نہ کرے ایک تھوڑی جی اللہ نے اپنے پیار دی جھلک ازمائش دی زندگی چ رکھ دیتی ہے تے اونوں لے کے ہر جگہ گلے شکوے کردے رہے دسو ادھ نالوں بڑی نشکری کیڑی ہے ہمیشہ اپنے ذہن اندر رکھو کہ میرے رب دیاں میرے تے ہزاراں نہیں لکھاں نعمتاں اللہ تعالی ہزاراں دتیاں توجہ رہی تے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا اے ذہن چ رکھو انشاءاللہ ڈپریشن نہیں ہوئے گی ٹینشن تے پریشانی نہیں رہے گی نعمتاں اللہ تعالی ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں اکھاں اللہ دتیاں تے جہان ویکھیا اکھاں اللہ دتیاں تے جہان ویکھیا انہاں نال ہی رب دا قرآن ویکھیا دے دتی لذت توحید تے ایمان دی مہربانی سونے اللہ مہربان دی اور مہربانی سونے اللہ مہربان دی اے ہاتھ دیتے اللہ نے کمان واسطے ناڑے دیتے سانو روٹی کھان واسطے اور لوڑ ویلے اللہ اگے ہاتھ بن لے لوڑ ویلے اللہ اگے ہاتھ بن لے اللہ نو تو آخ اللہ میری من لے ادا کڈی سونی ہے رب نو منان دی مہربانی سونے اللہ مہربان دی نبی پاک فرماندے نے جس بندے دا عقیدہ توحید و سنت صبح دا جدوں سورج اگدا ہے تے کوئی جسم تے بیماری پریشانی نہیں چلدا پھردا بیندا اٹھدا ہے نبی علیہ السلام فرماندے نے او میرے صحابہ سمجھ لو اللہ پاک نے انہوں دنیا دے سارے خزانے عطا کر دیتے نے آؤ میں ہن دو گلاں کر کے انشاءاللہ اپنا خطبہ جمعۃ المبارکہ مکمل کرنا اگر چاہندے ہو اللہ تانوں ڈپریشن تو بچائے ٹینشناں تو بچائے پریشانی
پریشانیاں تو بچائے. اگر پریشانیاں دے سامنے بننا چاہتے جے ذکر الہی بندیاں دی خیر خائی سنت رسول الہی تے دین دے طالب علماں دی عزت افزائی تے ذہن رکھنا ہے نیکاں دی بھی اللہ کسے ویلے ازمائش کر لیندا ہے. تے دوسری گل ذہن اندر رکھنی ہے نعمتاں زیادہ نے ازمائشاں تے نہ ہون دے برابر نے. تے اللہ نہ کرے کسے ویلے بیماری آئی سکدی ہے, اللہ نہ کرے کسے ویلے کوئی دھوکا آئی سکدا ہے. تے دو چیزاں اپنے ذہن اندر رکھے آجے بڑے فریش رہو گے. فرمایا کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون. دو گلاں ذہن اندر رکھنیاں نے. اگر کوئی تکلیف تے پریشانی بیماری ہے اے پہلی گل اے اے جڑی میرے تے بیماری آئی ہے پریشانی آئی ہے میرا نقصان ہویا ہے اے بظاہر تے انجی لگدا ہے کوئی نقصان ہویا ہے لیکن میرا اللہ اے دے اندر خیر پیدا کر دے گا, اللہ اے دے اندر بہتری پیدا کر دے گا, اللہ انشاءاللہ مستقبل روشن کر دے گا. چوینڈے دے باسیو نبیاں نو پڑھ کے ویکھ لو ولیاں نو پڑھ کے ویکھ لو بظاہر انہاں تے بڑا سخت معاملہ تے سخت موڑ آیا ہے لیکن اللہ نے مستقبل روشن کر دیتا ہے. یار تسی حضرت آدم علیہ السلام نو ہی ویکھ لو جنت پہلے رہندے سن انہوں نے ذائقہ چکھ لیا تے ویکھ لو دنیا تے آ گیا اے دے اندر بھی خیر سی. اللہ نے کڈا سونا جہان آباد کر دیتا ہے کنیاں نعمتاں رحمتاں برکتاں عطا کر دتیاں نے. بظاہر گل اے سمجھ آوندی ہے جی جنت چوں کڈن دی کی لوڑ سی دنیا تے گھلن دی کی لوڑ سی. ویکھ لو اللہ نے کیسا جہان آباد کیتا ہے اپنے نیک بندیاں نو توئی دی سمجھ عطا فرمائی ہے. اوے کسے ویلے بظاہر بندہ سمجھدا ہے کہ اے بڑی پریشانی ہے اے بڑی ازمائش ہے انہوں نہیں پتا کہ مستقبل اندر اللہ کنیاں رحمتاں کرنیاں چاہندا ہے. ذرا 3 واقعات بڑی محبت نہ سننا. جناب محمد جنہیں ساتھی باہر اندر بیٹھے ہو ذرا پیار نہ سونے دے درود پڑھ دیو. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام ہوئے نے. توجہ رکھیو کسی ویلے بندہ سمجھدا ہے آ کی ہو رہا ہے مومن بندہ کہندا ہے میں نمازی میں حاجی میں بڑا رب رب کرنا آ میرے نے کی ہو رہا ہے. انہوں نہیں پتا او دا مستقبل روشن ہو رہا ہے بڑی خیر مل رہی ہے. حضرت ابراہیم علیہ السلام دے بارے پڑھیا جے جدوں سیدنا ابراہیم بی بی سارا نو لے کے ہجرت پہ کردے نے رستے دے اندر ایک بڑا ظالم بادشاہ میں صرف اشارہ کرنا انہیں بی بی سارا دے نال بدی دا ارادہ کیتا ہے. سیدہ سارا علیہ السلام دے نال برائی دا پروگرام بنایا ہے. چوینڈے دے باسیوں کسے خیرت مند مرد واسطے دے نالوں زیادہ پریشانی کیڑی ہو سکتی ہے کہ کوئی ظالم دی بیوی دے نال برائی دا ارادہ کرے. حضرت ابراہیم ظاہر اپنی جگہ دے فکر مند نے تے بی بی سارا اپنی جگہ تے پریشان ہے. یا اللہ اے تے کدی خیال بھی نہیں آیا ظالم جڑے پروگرام پیا بناتا ہے تے انہوں نے نفل پڑھ کے اللہ دے کولوں دعا کیتی ہے. بظاہر ویکھ لو ایک ٹینشن آئی ہے بظاہر ویکھ لو ایک پریشانی آئی ہے لیکن خیر دے اللہ نے کنی رکھی ہے. انہیں اپنی بیٹی اپنی لونڈی حاجر جڑی ہے حضرت ابراہیم علیہ السلام نو تحفے اندر دے دیتی ہے. حضرت نے انہاں دے نال شادی کر لئی ہے تے ویکھ لو بہتری کیسی نکلی ہے. سیدہ حاجر علیہ السلام دی لڑی اندروں حضرت اسماعیل ہوئے نے تے حضرت اسماعیل دی لڑی اندروں اللہ پاک نے آمنہ دے لال نو پیدا فرما دیتا ہے. وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً